السلام علیکم تمام دوستان جناب سلام تو وعلیکم السلام تو اپنے یوٹیوب چینل کمال اسٹوڈیو تک خوش آمدید کرنے اور جناب سے ٹھیک نے آج وقت جناب میرے گراؤں میں بڑا پیارا موسم بنیا باقی تو جناب آج جناب تسی میرے بیک گراؤنڈ تے جناب دیکھ رہے ہو سبزی تھوڑی جگہ تے جناب سبزی لائی ہے یہ جناب تمہیں بھی کھا دینے سر وہ کدو ماشاءاللہ کتنا پیارا کدو لگیا گول لگیا تے کدو جناب کھادے کرو ساڈے پیارے نبی حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ان بڑے کدو پسند آئے تے سان بھی جناب شوق نال کھانے چاہیے تے اس تو بعد جناب تو بھنڈی توری تکا دینے اے جناب بھنڈی توری لگی پئی ہے اس تو بعد جناب تو میں ساوی توری بھی کھانے چلا بھنڈی توری تسی ویکھ لی ہے اور بھی کافی لگی ہیں نے تسی ویکھ سکتے ہو تے باقی جناب تو میں دکھا رہا ہوں ساوی توری جناب گئی ہے اپنی جناب جنہ لوکاں دا دیہات دے وچ جگہ انہاں نوں چاہیدا جناب تھوڑی تھوڑی سبزی لا لینی چاہیے یہ وچ کھاد دا تھوڑا استعمال ہوندا جو دیسی ٹائپ ہوندی ہے تے ماشاءاللہ تسی ویکھ سکدے ہو یہ کتنے پیارے پھول بھی لگے نے جناب خوبصورتی بھی ہوندی ہے تے نظام تسی ویکھ سکدے ہو باقی جناب تواڈے دوستاں کو ریکویسٹ ہے کہ میرے چینل لازمی سبسکرائب کرو